ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ حضرت آدم کس دے اگے رو رہے نا؟ اللہ دے اگے۔ تے جڑا اللہ دے اگے رو گئے، اللہ انہوں لوگوں دے اگے رومن دے مجبور نہیں کردا۔ اگے چل حضرت نوح نبی وہ بھی کشتی دے اندر اللہ نو بلا رہے ہیں، حضرت ابراہیم خلیل وہ بھی چھولی پھیلا کے بیٹھے نا، آج بیٹھے نا ربی حب لی من الصالحین، اللہ مینو اولاد عطا فرما دے۔ تے مسلمانوں پپلی دے قریب رہن والا ذرا مینو دسو نا اولاد دیون والا کون ہے؟ جنہوں اللہ نے دیتی ہے وہ بولو، اولاد دیون والا کون ہے؟ اللہ جڑے تیرا نا ہاتھ چا کے لینے پینا انہوں اچھی اولاد عطا فرما۔ اللہ جنہ دی اولاد نہیں اج دی اس محفل دی برکت نال، قرآن دی تلاوت دی برکت نال اللہ نیک تے پیاری اولاد عطا فرما دے۔ اولاد دے خزانے کہتے کولے؟ ذرا سارے بولے سو کے مزاج کہتے کولے؟ اللہ دے کولے۔ اللہ دے نبی منگدے بیٹھے کس دے کولے؟ اللہ کولے۔ اللہ دے نبی نے دسیا میں گل کرا نا جھوٹی ہو سی، میرے پیارے نقیب صاحب بیٹھے حضرت کو پوچھو انہاں دی گل بھی شاید غلط ہو، میرے علماء قرآن بیٹھے انہاں تو پوچھو انہاں دی گل بھی غلط ہو سکتی، لیکن اکھو رب دے قرآن دا کوئی مسئلہ غلط ہے ہاتھ جا کے آخر تک رب دے قرآن دا کوئی مسئلہ غلط نہیں ہو سکتا۔ قرآن دا ہر مسئلہ سچ، قرآن دا ہر مسئلہ سچ۔ تے قرآن دسے نے نبیاں دے اوتے جس ٹائم اوکھا ویلا آیا ہے نبیاں نے نہ اپنے ابے نو صد ماریا نہ اپنی اولاد نو صد ماریا۔ قرآن میں لکھیں گا، حوالہ میں لکھیں گا، نہ وکھاواں تو میری گریبان پکڑ تینوں اجازت ہے جی حوالہ میں لکھاواں تا اج دی اس پروگرام دا میسج لے کے جا کہ جس ٹائم اوکھا ویلا آوے کینوں یاد کرنا چاہیے اللہ نو۔ تے اللہ فرمیندن اوکھے ویلے نبیوں نے بھی مینوں صد ماریا۔ حضرت ابراہیم یہ منگدے بیٹھے اللہ کو عمر کتنی ہو گئی ہے؟ 100 سال تو بھی زیادہ۔ تے آدن مولا مینوں بھی پتہ ہے اولاد دے خزانے تیرے کول نا، تیرے سوا کوئی حکیم اولاد نہیں دے سکتا، کوئی ڈاکٹر اولاد نہیں دے سکتا۔ اے میں نہیں اللہ دا قرآن پیا بولے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یہب لمن یشاء